تونسے شریف والے پاسوں ضلع لیا والے پاسے اویجے دے دریائے سندھ تے بنائے گئے تونسا بیراج دا خوبصورت نظارہ تھوڑا منتظر ہوندے۔ ای بیراج دے وچوں 3 وڈیاں نہراں ڈی جی کینال، کچی کینال تے مظفر گڑھ کینال پاکستان دے وسیع و عریض رقبے کو سیراب کرے لیا۔ کوئی سفر کرن تو بعد خیر نال اساں حضرت خواجہ غلام حسن سواگ علیہ رحمت دے مزار تے پہنچ آئے سی۔ حضرت خواجہ غلام حسن سواگ المعروف پیر سواگ نقش بندی دے والد صاحب دا نام ملک لال حسین سواگ ہا تے انہاں دے والد دا نام آمہ یار دے انہاں دے والد دا نام یار محمد ہا۔ پیر سواگ دی پیدائش 1849 عیسوی دے وچ موضع گاڑھے کو ڈگر سواگ لال حسن کروڑ ضلع لیا دے وچ تھئی آئی۔ پیر سواگ حضرت خواجہ محمد عثمان دامانی رحمت اللہ علیہ نقش بندی دے فیض یافتہ ہیں۔ آپ دا وصال 1939 عیسوی حسن آباد سواگ شریف تحصیل کروڑ ضلع لیا وچ تھیا۔ لال حسن کروڑ دی اصل وجہ شہرت حضرت لال حسن سرکار ہیں۔ آپ دے بارے آکھا ویندے کہ آپ 1545 عیسوی دے وچ اتھے تشریف گھن آئے ہن تے آپ دے بارے ایک گال مشہور ہے کہ آپ نے دریائے سندھ دے کنارے کھڑے تھی دے 1 کروڑ دفعہ سورہ مزمل دی تلاوت فرمائی ہے، جیڑی وجہ کنو ای علاقے دا نام لال حسن کروڑ مشہور تھی گیا۔ حضرت لال حسن علیہ رحمت دا مزار بازار دے بالکل قریب ہے۔ آپ دی مزار دے نال بہت بڑا قبرستان موجود ہے، جیندے وچ آپ تے رفقا دیاں قبراں بھی موجود ہیں، جنہاں تے فاتح خانی واسطے ہر وقت بہت سارے مسلمانوں دا سلسلہ ہر ویلے بدھا رہندا ہے۔ لال حسن سرکار دے مزار کو ملتانی طرز تعمیر دے تے بڑھایا گیا، جیڑا کہ لال حسن کروڑ دے وچ اپنی مثال آپ ہے۔